پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اقلیتاں کسے بھی ملک وچ ایک گلدستے دی حیثیت رکھدیاں ہیں جڑے مل کے ملک دی تعمیر و ترقی وچ ایک اہم کردار ادا کر سکتے ہیں، اور اتھے دی حکومت دی ذمہ داری ہوندی ہے کہ انہاں دی جان مال دین اور عزت و آبرو کو تحفظ فراہم کیتا جائے۔ لیکن بھارت وچ ایک جی ہندو انتہا پسند حکومت اتھے دے لوکاں دے سراں تے مسلط ہوئی ہے، جس سن اقلیتاں بالخصوص مسلماناں دا جینا حرام کر دیتا ہے۔ ہندوستان وچ بی جے پی دے دور جبر وچ مسلماناں اتے ظلم و بربریت وچ بے انتہا وعدہ ہو گیا ہے۔ مودی دے دور وچ مسلم مخالف جذبات آسمان کو ہاتھ لا رہے ہیں۔ مودی حکومت سن اقتدار وچ ایندیاں ہی گاؤں رکشک دی صورت وچ ایک ہجی قاتل فورس بنائی جس سن سرعام مسلماناں دا قتل عام شروع کیتا۔ یو پی دے اخلاق تھی کین کے کانپور دے کامران تکر ہزاراں دی تعداد وچ مسلماناں کو دیں دوپہر ہجومی قتل کیتا گیا۔ ہزاراں مسلماناں دی سرعام تذلیل و تحقیر کیتی گئی۔ مسلمان خواتین دی عصمت ریزی کیتی گئی۔ درندگی دا ننگا ناج تاحال بڑے شد و مد دے نال جاری ہے۔ گھر واپسی دی مہم دے تحت مسلمانوں کو ہندو مذہب اختیار کرنا ہوتے مجبور کیتا جا رہا ہے۔ مودی دے ہندوستان وچ تمام شعبیاں وچ مسلماناں دے نال امتیازی سلوک کیتا جا رہا ہے۔ بھارت وچ مسلماناں ہوتے ہونے والے شرمناک واقعات دی کوک ہن بین الاقوامی سطح ہوتے سنائی دے رہی ہے۔ معروف سکالر نوم چمسکی سن آکھیا ہے کہ اسلامو فوبیا سن ہندوستان وچ انتہائی مہلک شکل اختیار کر کے دی ہے۔ بھارت سن مسلمانوں کو ایک مظلوم اقلیت وچ تبدیل کر دیتا ہے۔ مودی دے کارندے سرعام مسلمانوں دے خلاف جرائم کو ہوا دے رہے ہیں۔ ہندوتوا نیتے کھلے عام مسلمانوں کو قتل کرو، عزت پامال کرو اور ملک تھی کڈو دے نعرے لا رہے ہیں، جس نال بھارتی مسلمانوں وچ سخت تشویش دی لہر پیدا ہو گئی ہے۔ ماہرین سن آخیا ہے کہ مستقبل قریب وچ بھارت وچ مسلمانوں دی نسل کشی دا ایک بڑا سانحہ نظر آ رہا ہے، جس تھی انہاں کو بچانا واسطے عالمی برادری کو اپنا عملی کردار ادا کرنا دی ضرورت ہے۔